بندے نے وضو کیتا نا تے وضو کرن تو بعد کی پڑھ دے ہو؟ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ویکھ ویکھ کلمے دی طاقت تے فضیلت تے عظمت ویکھ لے۔ انہیں وضو کرن تو بعد جڑا آسمان نو منہ چک دیو تے انگل چک دے دا کوئی روایت ذکر نہیں۔ ہاں وضو کرن تو بعد دعا پڑھدا ہے۔ جگاں دے پیر فرماندے نے فتحت ابواب الجنہ، اے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جاندے نے، جس دروازے چو چاہے اے جنت چ داخل ہو جائے۔ پڑھ دے سبحان، وضو کر لیا، آندہ سبحانک اللہم سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ جگاں دے پیر فرماندے نے جدوں یہ بندہ کلمے پڑھدا ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے سب تو زیادہ قیمتی کاغذ لے کے آؤ، او دے اوتے میرے بندے دی یہ دعا لکھ دیو نا۔ جدوں دعا لکھی جاندی ہے تے رب آندے نے نو بند کر دیو۔ اللہ اس پرچی نو بند کر کے اوتے اپنی مہر لا دیندے نے۔ ہاں ہاں قیامت تک ہن اس پرچی نو کوئی نہیں کھول سکے گا۔ اے وضو تو بعد دعا پڑھن والا قیامت دے دن میری عدالت چاہے گا، رب ادو دی پرچی نو کھول کے اللہ انو دا اجر عطا کرنگے۔ سبحان اللہ۔ آئیے لا الہ دیاں طاقتاں ویکھ لے کنیاں نے۔ میرے بھائی جیڑا بندہ لا الہ الا اللہ پڑھتا، ایک دن نا حضرت ابو ہریرہ دے نے اسی مدینے دے اندر بیٹھے ہیں، آقا علیہ السلام، حضرت ابو بکر، حضرت عمر تے میں بھی نال بیٹھا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میں صدقے جاواں۔ جگاں دے پیر اچانک اٹھ دے نے، نبی علیہ السلام اٹھے تے آندے نے میں تھوڑی دیر تک آنا وا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اٹھ دے نے تے چلے جاندے نے تے کافی دیر ہو گئی ہے، جگاں دے پیر آئے نہیں، آقا علیہ السلام آئے نہیں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا علیہ السلام نو پہلا بندہ واں جڑا لبن واسطے اٹھنا واں۔ میں چلدا چلدا بنو نجار دا ایک باغ ہے، میں اتھے چلا جانا، او دے سجے کھبے وینا مینوں کوئی دروازہ نظر نہیں آوندا تے جتھوں پانی نکل رہا نا میں اتھوں اندر وڑنا۔ اندر وہ سوراخ ذرا تنگ سی لیکن میں وڑ گیا تے میں اندر گیا تے اللہ دے رسول اگے باغ دے اندر ٹہلن ڈے تے میں کیا محبوب جی اسی تے پریشان ہو گئے ساں بھی اللہ دے رسول پتہ نہیں کتھے چلے گئے نے تے محبوب جی میں تے تھانوں لبن واسطے آ گیا واں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو ہریرہ میں آیا ساں تے بس میں ایتھے ہی لیٹ ہو گیا واں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی خیر تے ایسی اسی سمجھیا کھورے کوئی دشمن نے تھوڑے تے حملہ کر لیا یا کسی دشمن نے تھانوں بٹھا لیا، اسی بڑے پریشان تے سب تو پہلا بندہ میں ہاں جڑا تھانوں لبن واسطے آیا تے اسی تھوڑا انتظار کر رہے ہیں۔ تے آقا فرماندے نے میرے ابو ہریرہ ہن اس طرح کرنا اذهب بنا علی ہاتین فمن نکیتا من ورائی حاضل حائط یشہد اللہ الہ الا اللہ مستقینا بہا قلبہ فبشرہ بالجنہ۔ ابو ہریرہ اے میریاں دوویں جتیاں لے جا تے جدوں تو باہر نکلے ایسے دیوار دے مغرلے پاسے تینوں کوئی بندہ لا الہ پڑھن والا ٹکر جائے انہوں جنت دی بشارت دے دویں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے
میں جگاں دے پیر دیاں دوویں جتیاں پھڑیاں نے تے جدوں میں باہر نکلنا وا اس دیوار دی بیک سائڈ تے جانا سامنے میرا عمر کھڑا ہے. میں کہا عمر جی اے نبی دے جوتے نے آقا نے اپنی جتی دے کے مینوں بھیجیا ہے تے نالے میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ تینوں ٹکرے کان یشہد اللہ الہ الا اللہ او لا الہ دی گواہی دے تے انہوں جنت دی بشارت دے دیں. حضرت عمر نے جدوں سنیا حضرت عمر نے اس طرح کر کے ابو ہریرہ دے سینے تے ہاتھ ماریا آندا جا جا گل کو کرنا والی کر ابو ہریرہ. حضرت ابو ہریرہ آندے نے ہاتھی بڑا وزنی سی میں تھلے ڈگا تے میں بے ہوش ہو گیا. ہن عمر دا ہاتھ پھر ہاتھ سی ہوش آیا نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو گئے نے. حضرت عمر بھی نال نے فرمایا محبوب جی میں عمر نو تھوڑیاں جتیاں بھی وکھائیاں نے اللہ دے رسول نے نشانی دیتی ہے تے تساں آپ ہی تے فرمایا سی کوئی کلمہ پڑھنے والا بندہ ملے انہوں جنت دی بشارت دیں. حضرت عمر ملے نے انہاں میرے سینے تے میں انہوں بشارت جنت دی دیتی ہے تے انہاں میرے سینے تے ہاتھ ماریا ہے. حضرت عمر آندے نے محبوب جی گل بالکل ٹھیک ہے تھوڑا جوتا مبارک ہے مینوں پتا سی ابو ہریرہ جھوٹ نہیں بولتا لیکن محبوبہ ایک کم نہ کرو کہ لوکی تھوڑیاں جتیاں ویکھ گئی جنت دی بشارت دے شوق دے اندر عبادت ہی چھڑ دے. انہاں نوں آندے نہیں مواہد یہ تے ہن پیر دی جتی سر تے رکھی ہوندی ہے کیوں جی بھائی یا پیر دیاں جتیاں سر تے کوئی بسترے تے رکھ کے بیٹھا ہے. اوے عمر نو نبی دی جتی وارا نہیں کھادی. محبوب جی جوتا تھوڑا مبارک ہے لیکن گل ٹھیک ہے لیکن ایسے لوگ بھی ہون گے بھی ٹھیک ہے نبی دی جتی وکھاؤ تے کام سمجھ جائے گا نماز دی لوڑ ہی کونے. اللہ اللہ میرے بھائی آئیے میں ایک اور حدیث سناواں تاکہ مسئلہ واضح ہو جائے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من شاہدہ اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ حرم اللہ علیہ النار. جگاں دے پیر فرماندے نے جن نے گواہی دے دیتی ہے لا الہ الا اللہ جن نے گواہی دیتی ہے رب تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں پھر انہیں کلمے دے تقاضیاں نو پورا بھی کیتا ہے. اللہ پاک فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا حرم اللہ علیہ النار اس بندے تے اللہ نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. آئیے ایک حدیث اور سن لو نا کتے رہ نہ جایا جے. جگاں دے پیر دی حدیث سن لو. جگاں دے پیر فرماندے نے میرے محبوب نے اعلان کر دیتا ہے اللہ اللہ اللہ. حضرت ابو ہریرہ راوی نے پوچھا گیا قیامت دے دن لوگاں دے وچوں سب تو بڑا خوش نصیب کون ہوئے گا؟ محبوب جی جدے حق دے اندر تسی شفاعت کرو گے. آقا فرماندے نے لقد ظننت یا ابا ہریرہ اللہ یسألنی عن ھذا الحدیث احد اولی من کلمہ رأیت من حرصک علی الحدیث. فرمایا ابو ہریرہ مینوں یقین ہے تو میرے کو یہ سوال کرے گا کیونکہ تو حدیث سکھن تے سنن دا بڑا حریص ہے. ابو ہریرہ نوں نا بڑا شوق سی 5374 حدیثاں زبانی یاد کیتیاں نے. کسی صحابی نو اینی حدیث یاد نہیں سی. صحابہ آندے نے جدوں بھی کوئی مسئلہ پیش آਉਂدا سی نا مشکل تے اسی ابو ہریرہ کو جاننے سا ابو ہریرہ سانو حدیث سناندے سن ساڈا مسئلہ حل ہو جاندا. حافظ الحدیث امام المحدثین ابو ہریرہ ہوئے جدے واسطے نبی نے دعا کی تھی اللہ ابو ہریرہ تے دی ماں دی محبت مومنین دے دل چ پا دے. اللہ حضرت ابو ہریرہ آندے نے محبوب جی دسو. آقا فرماندے نے اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قبل نفسہ. جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر کبیرہ جن نے اپنے دل دے نال لا الہ الا اللہ پڑھ رہا ہے قیامت دے دن میری شفاعت دا حقدار ہو جائے گا. لیکن شرط یہ بھی نال ہے
کلمے دی جلی نہ سکی پائے شرک بھی نہیں کرنا، کلمے دے تقاضے پورے کرے، صرف سکا لا الہ پڑھنا نہیں گل بننی، بول دے نہیں۔ ایک بندہ شرک کرتا ہے، کلمہ بھی پڑھتا ہے، شرک بھی کرتا ہے۔ آتانی آتن من اندی، عوف بن مالک اس حدیث راوی نے جگاں دے پیر فرماندے نے آتانی آت من اند ربی فخیرنی بین ان یدخل نصف امتی الجنہ و بین الشفاء فاخترت الشفاء۔ فرماندے نے آقا فرماندے نے میرے کول اللہ نے پیغام بھیجیا ہے، مینوں دو اختیار دیتے میرے محبوبہ۔ جبریل آن کے آندے نے اللہ جی آندے نے سونیا دو گلاں نے، پہلی گل اے وے اپنی ادھی امت بخشا لے، تے دوجی گل اے وے اپنی امت دی شفاعت کر لے۔ جگاں دے پیر فرماندے نے میں پہلی چھڈ دتی ادھی امت بخشن والی، میں کہ اللہ جی مینوں تسی شفاعت دا حق دے دیو۔ جگاں دے پیر فرماندے نے میں اپنی امت دی قیامت دے دن سفارش کراں گا، وہی لمن مات لا یشرک باللہ شیئا، جیڑا شرک کردا مر گیا میں محمد دی قیامت نو سفارش نہیں کراں گا۔ ہن ایک بندہ کلمہ پڑھی جاندا ہے شرک بھی بولو تے صحیح، ایک ایسی توحید ہے جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ختم ہوندی ہے، بولتے نہیں، اس طرح ہی ہے نا، قبراں تو شروع اور جی 9-10 محرم نو لوکاں دی عبادت چوکاں چ شروع ہوندی ہے تے چوکاں چ ایویں قبراں تو توحید بڑی بڑی اچھی توحید ہے، بڑی آسان توحید ہے، اور توحید دی قدر پوچھنی ہے تے حبشے تے کالے بلال نو پوچھ، تینوں کی پتہ ہے توحید دا؟ تو تے کھیرا کھانیاں نے حلوے کھانے نے، کھیرا کھانا والے نے توحید آ، اور تپتے کولیاں دے بستر تے لیٹن والے نے توحید پوچھ کی ہوندی، تینوں کی پتہ ہے؟ ہاں ہاں منو کیڑے ویلے قرآن دا ایک مقام یاد آیا، سنا دیاں، توحید پوچھنیاں تے ہد ہد کولو پوچھ، ایڈی کو سری والا ہے، ایڈی کو اللہ جنی غیرت اس پرندے نو دیتی ہے نہ مولویاں ملوانیاں نو بھی دے شر۔ تے قرآن کی کہندا ہے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُّبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فرمایا فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ۔ جنہ قرآن تو مٹھا ہے انہ شاید دا ڈرام بھی مٹھا ہے، جس نبی تے چٹھی اتاری ہے اللہ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ ہائے نبی سلیمان سفر کر رہے ہیں، لہو لشکر نالے ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے، حاضری لائی تے ہد ہد کوئی نہیں۔ یہ ہد ہد جڑا ہے نا پتہ جی کیڑا ہوندہ ہے جنہوں چکی ران دے لمی چونج والا، تے اللہ نے انہوں اینی فہم و فراست دیتی سی اس زمین دے اتے چونج رکھ کے دس دیندہ ہی پانی اینی گہرائی چھے۔ تے نبی سلیمان نے حاضری لائی پڑاؤ ڈالیا نا بھی پتہ کریے پانی کنا ہے، حاضری لائی تے مالی اللہ ارل ہد ہد، منو کی ہو گیا منو ہد ہد نظر نہیں آ رہا، اے تیرے تے قبران جو ہی ویندے نے نا، کیڑا لے کے بکرا آیا ہے، کیڑا لے کے چھترا آیا ہے، کیڑا لے کے دودھ آیا ہے، کیڑا لے کے چھولے آیا ہے، کیڑا لے کے مکھانے آیا ہے، کیڑا لے کے اچھار آیا ہے، کیڑا لے کے بیوی آیا ہے، کیڑا لے کے بیٹی آیا ہے، کیڑا لے کے
بہو آیا ہے تیرے قبراں دے وچوں ویندے نے تے نبی سلیمان آندا مالی الا ارل ہدہد مینوں کی ہو گیا ہے اج ہدہد نظر نہیں آوندے یہ ہن پتہ کراں کہ ہدہد گیا کتھے ام کان من الغائبین ہائے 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 تے فرمایا لأعذبنہ عذابا شدیدا او لأذبحنہ او لیاتینی بسلطان مبین یا آئے گا تے مار مار کے دی میں چمڑی لا دیاں گا تے یا انہوں میں ذبح کر دیاں گا تے یا اپنے غیب ہون دی کو وجہ بیان کرے گا ہن ویکھ لے کدے تے نبی حاضر ہے تے کدے تو غیر حاضر ہے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین تھوڑی دیر گزر دیئے ہدہد اُری آ جاندے نے نبی سلیمان آندے نے ہدہد کتھے گیا سا فرمایا نبی سلیمان جی میں ملک سبا دے اندر گیا سا میں او ڈیریاں لے کے آیا جنہ دا تھانوں پتہ ہی نہیں یہ آتا نبی نبا جو ہے نبا نہیں تے نبی نہیں اب اہلا نبا کی دیکھو ہے بولو تے صحیح تے نبی کون ہے جے نبا تے نبی بندہ ہے تے پھر حضرت ہدہد علیہ السلام کہنا چاہیے نبی سلیمان جی میں وہ ڈیریاں لے کے آیا جنہ دا تھانوں پتہ ہی نہیں کی ڈیریاں لے کے آیا ہائے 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 وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین جناب سلیمان جی میں ملک سبا دے اندر گیا سا اوتھے ویکھ کے کی آیا انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم میں ملک سبا دے اندر گیا سا اوتھے ایک بی بی حکمران پہ کر دی ہے او دا نام ہے بی بی بلقیس تے او حکمران نے رب دیا نبیا مینوں بی بی دی حکمرانی چنگی لگی بولیا جے بی بی دی حکمرانی چنگی لگی ہاں ہدہد کہہ رہا ہے اللہ جنی غیرت اینو دتی ہے سانو بھی دے دے مینوں بی بی دی حکمرانی تے دوجی گل فرمایا وجدتھا وقومھا یسجدون للشمس من دون اللہ رب دیا نبیا دوجی گل اے او تے اودی قوم اللہ نو چھڈ کے تے سورج نو پہ سجدہ کردے نے تے مینوں اللہ دیا نبیا مینوں اللہ دی ذات نال شرک وارا نہیں کھادا تو پرائم منسٹر چیف منسٹر ہے تو جرنیل کرنیل ہے تو کائنات دا زبردست زیر دستے ایس پی ہے ڈی ایس پی ہے آئی جی ہے ڈی آئی جی ہے ایم پی ہے ایم این اے تو وزیر ہے تو امیر ہے تینوں شرک وارا کھاندا ہے پر ایڈی کو سری والے ہدہد نو شرک وارا نہیں کھاندا اللہ جنی غیرت تینوں دیتی ہے نہ مولویاں نو بھی دے ایڈے ایڈے وڈے سر نے اتے 20 کلو دیاں پگاں نے تے اللہ دی ذات نہ شرک کر رہے ہیں رب دیا نبی مینوں اللہ دی ذات نہ شرک چنگا لگا ہدہد پھر سجدہ کرنا کینوں چاہیے یہ بھی تے دسنا جدوں تینوں غیر اللہ دے نال سورج نو پوجنا وارا نہیں کھادا تے تینوں قبراں نو پوجنا کیویں وارا کھا جاندا ہے تے پھر سجدہ کرنا کینوں چاہیے ہدہد کہندا ہدہد آندا اللہ یسجد للہ اللہ لاہوریو اللہ یسجد للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمت فرمایا نبی سلیمان جی سجدہ تے رب نو ہی پھبدا اب ویکھ لے
اینی پسند آئی کئی سو سال بعد دے اندر ہد دی بولی تے واز نو رب نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیا. قیامت آ جائے گی ممبر و محراب چے قرآن پڑھیا جائے گا ہد دا تذکرہ ہوندا رہے گا. ہد اللہ نو سجدہ کیوں کرنا چاہیے ہے؟ ہد آندا ہے اللہ لا الہ، اور پڑھ لو اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم. ہد نے میرا مضمون کیویں حل کیتا ہے؟ فرمایا نبی سلیمان جی سجدہ انہوں اس واسطے کرنا ہے او دے تو علاوہ الہ کوئی نہیں، او دے تو علاوہ مشکل کشا کوئی نہیں، او دے تو علاوہ حاجت روا کوئی نہیں، او دے تو علاوہ گنج بخش رنج بخش کوئی نہیں، او دے تو علاوہ غریب نواز کوئی نہیں، او دے تو علاوہ مختار کل کوئی نہیں، او دے تو علاوہ داتا کوئی نہیں، او دے تو علاوہ کائنات دا غوث اعظم کوئی نہیں، او دے تو علاوہ دستگیر کوئی نہیں. رب دیا نبیہ اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم. تے نبی سلیمان آندے نے وہ مینوں تے پتہ ہی نہیں ہد میری حکمرانی چ رب دی ذات نہ شرک ہو رہا. قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. میں ہن تصدیق کرنی ہے اے جیڑی تو ڈیری لے کے آیا ہے، جیڑی انفارمیشن لے کے آیا ہے، یہ سچی ہے کہ جھوٹھی ہے؟ تے اس طرح کر اذهب بکتابی ھذا، اذهب بکتابی ھذا فألقه إلیہم ثم تول علیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون. قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم. اے چٹھی لائیا تے دے کے نا چٹھی کسے روشن دان چ بہ رہی تے دا جواب لے کے آئی. میں پتہ کرنا ہے اللہ دی ذات نہ میری بادشاہی چ کون شرک کر رہی ہے. مینوں تے علم ہی نہیں کہ اللہ دی ذات نہ شرک ہو رہا ہے. اے ویکھ لے نبی سلیمان نو شرک وارا نہیں کھادا. حکمرانو او جہابانو تینو شرک وارا کھاندا ہے، نبی سلیمان نو شرک وارا نہیں کھاندا. گیا روشن دان چ بہ گیا. بی بی بلقیس اپنے محل چ ستی ہے، وہ دے سینے تے چٹھی رکھدا تے آپ روشن دان چ بہ گیا. تے جدو چٹھی کھولی نا او دے تے لکھیا انہ من سلیمان و انہ بسم اللہ الرحمن الرحیم. تے لکھیا کیے اللہ تعالو علی واتونی مسلمین. سارے ہی مسلمان ہو کے میرے کو آ جاؤ تے شرک چھڑ دیو. اگر میں آ گیا تو پھر او دا نتیجہ برا نکلے گا. نبی سلیمان علیہ السلام دی چٹھی پڑھ دیئے تے اپنے حواریاں تے درباریاں نو کٹھا کر دیئے. ہاں دیئے دسو کی کرنا چاہیے ہے. تو پھر اگے سارا واقعہ ہے، ٹائم ختم ہو چکے ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا